ناظرین، پاکستان تحریک انصاف دے اندرونی اختلافات کھل کے سامنے آ گئے نیں۔ بانی پی ٹی I دی ہمشیرہ علیمہ خان نے پارٹی دی جیہڑی قیادت ہے، اوہنوں شدید تنقید دا نشانہ بنایا اور اوہناں نے بیرسٹر گوہر، لطیف کھوسہ تے بیرسٹر علی ظفر جیہڑے نیں، ایہناں دے اُتے خاصی تنقید کیتی اور اوہناں نے کہیا کہ پارٹی چ غدار کون؟ ہن اسی چپ نہیں رہواں گے، بلکہ اسی بولاں گے۔ اور اوہناں نے بانی پی ٹی I دی صحت دے حوالے نال وی تحفظات دا اظہار کیتا اور اوہناں نے دسیا کہ جی بانی دا پیغام آیا کہ اوہ علاج دے حوالے نال اوہناں نوں کوئی خاص تسلی نہیں ہے۔ تے اج دے پروگرام چ ایہدے تے ڈسکس کراں گے کہ پاکستان تحریک انصاف دے جیہڑے اندرونی خلفشار ہے، نقصان جیہڑا پارٹی دے آپس چ لڑائی دے نال ہے، کہ بانی پی ٹی I نوں ایہدا نقصان ہوئے گا یا ایہدا فائدہ ہوئے گا اور اوہناں دی رہائی ممکن ہے، کیونکہ بانی پی ٹی I دی رہائی واسطے اک رہائی فورس دا جیہڑا وزیر اعلیٰ کے پی نے اعلان کیتا سی، اوہدے چ ہن ڈویلپمنٹ ایہہ آ رہی ہے کہ 1 لکھ نوجوان جیہڑے نیں اوہدے چ بھرتی کیتے جان گے اور ایہہ فورس جیہڑی ہے اوہ بانی دی رہائی توں بعد ختم کر دتی جائے گی۔ اور ایہدے بارے چ کہیا جا رہیا ہے کہ جی بانی پی ٹی I دی جیہڑی رہائی دی ایہہ فورس ہے، اوہدے واسطے کوئی چیئرمین پی ٹی I کولوں یا پارٹی قیادت کولوں کوئی رضامندی لین دی ضرورت نہیں ہیگی، بلکہ اسی ایہہ فورس بناواں گے اور بانی نوں رہا کراواں گے۔ تے اج دے پروگرام چ ایہدے اُتے ڈسکس کراں گے تے ایہدے نال نال پنجاب حکومت جیہڑی ہے، اوہ اک جہاز دے معاملے تے اوہنوں خاصا تنقید دا نشانہ بنایا جا رہیا ہے۔ تے ایہہ سارے معاملات تے کچھ ہور اہم ایشوز we جیہڑے نیں اج دے پروگرام چ ڈسکس کراں گے۔ تے چلنے آں لطیف چوہدری صاحب ول۔ جی چوہدری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی جناب۔ کی حال ہے جی؟ کیسا مزاج شریف نے؟ ٹھیک ہو؟ ٹھاک، روزے ٹھیک چل رہے نیں؟ بہت اچھے روزے، بہت اعلیٰ۔ بازاراں چ رونقاں شروع ہو گئیاں نیں۔ ہاں جی، خریداری وی۔ آہستہ آہستہ خریداری دا آغاز شروع ہو گیا۔ بلکہ اوہ چیزاں سموتھ وی ہو گئیاں جے۔ اچھا۔ پہلے اک دو روزے جیہڑا اکدم اوہ آیا سی نا کہ اوہ نہیں، کوئی ایسا نظر نہیں آ رہیا کہ کوئی بڑی، جس طرح پہلے ہوندا سی، پہلے تے کسے اک، تہانوں یاد ہوئے گا، رمضان وچ آٹا ہی نہیں سی ملدا، لائناں لگیاں ہوندیاں سی ٹرکاں دے اُتے۔ چینی، بالکل۔ چینی نہیں سی لبھدی۔ اور مزیدار دی گل ہے کہ کوئی، میں اک دوست نوں جاننا ویسے نوں، جیہڑا چینی دا بحران سی اوس دور چ نا، سابقہ پی ٹی I دے دور دے وچ وی، کہ چینی مہنگی ہو رہی، چینی مل نہیں رہی، تے رمضان دا مہینہ وی آ گیا۔ تے اوہ کچھ اوہناں نے نا کوٹا مقرر کرتا سی کہ فی بندہ جیہڑا نا اوہ 2 کلو چینی لے سکدا، 2 کلو دے پیکٹ۔ تے اوہ ساڈے اک صحافی دوست ہی نیں۔ اچھا۔ تے اوہناں نے مینوں دسیا کہ میں تے نا، کہندا، چوہدری صاحب، ساری فکر اتارتی۔ میں کہیا، کی ہویا؟ کہندے، میں تقریباً کوئی 42 کے جی جیہڑی ہے نا، چینی۔ اوہ چینی اکٹھی کر لئی ہے۔ اچھا۔ میں کہیا کہ بھئی توں ایہہ کس طرح کر لیا بھئی 42 کے جی چینی؟ ہاں، بڑی۔ تے اوہ کہندا کہ میں نا ہر خود گیا واں، 2 کلو لے آیا، بیگم گئی، اوہ وی 2 کلو لے آئی۔ بچے وی لا اک میری سالی سی گھر دے وچ، اوہ وی گئی تے اوہ وی لے آئی، تے میرے بچے گئے، اوہ وی لے آئی، تے بچیاں دے اگوں کوئی دو ترے دوست ہیگے سن، اوہناں نوں وی لا کے نا، تے 42 کلو میں چینی لے لئی تے میرا سکھ۔ میں اوہنوں کہیا، میں کہیا، یار، ایہہ توں تے ایہہ چینی انج اکٹھی کر لئی جیویں کوئی ویاہ کرنا ہے کوئی، ہاں، 42 کلو۔ یا کوئی زردہ ونڈنا ہے، تیری حلوائی دی دکان ہے، تے توں ایڈی کنی کو چینی پی لینی ہے؟ رمضان چ روزے رکھے ہوندے نیں، بعد وچ صبح سحری دے ٹائم چائے پی لے گا تے شام دے ٹائم چائے پی لے گا، تے ایڈی کیہدی اگ لگ گئی؟ میں کہیا، دکاناں وی رہنیاں نیں، سارا کچھ ایتھے ہی رہنا، دنیا مک نہیں جانی، ایہہ دنیا ایسے طرح چلدی رہنی ہے۔ تے اگر تہاڈے ورگے سمجھدار لوک ایہہ کم کرنا شروع کر دین گے، تے فیر جیہڑے ذخیرہ اندوز دکانداراں دا حساب لا لو نا کہ اوہناں نے سستی چینی کس طرح اکٹھی کیتی ہونی ہے۔ تے گل ساری شروع ہوئی سی کہ آیس ہن فی الحال سانوں اوس طرح دی سچویشن اوہ نظر نہیں آ رہی جیہڑی کہہ لو، پھڑ لو، پھڑ لو۔ ہاں جی۔ اوہ حکومت دا کہہ وی رہے نیں کہ چھاپے وی کوئی 1600 زیادہ تے مجسٹریٹ نیں چوہدری صاحب جیہڑے گھم رہے نیں، تے اک ہفتے دے اندر اندر جیہڑے نوں گیس کرو نا، ویسے کنا کو جرمانے ہوئے ہون گے اک ہفتے چ؟ خاصے، میرا تے خیال ہے پیسے اکٹھے ہو گئے ہونے نیں۔ ہاں، کوئی، ہاں، چلو، ایسے بہانے کروڑ توں زیادہ دے جرمانے ہو گئے نیں۔ اچھا، ساڈے لوک مندے وی نہیں۔ کوئی ایڈے کوئی نا، کوئی ایسی قوم ہے۔ ٹھیک ہے، گورنمنٹاں دی زیادتی ہوئے گی، اسی ساڈے، چلو، گل کدھرے ہور ٹائپ تے شروع ہو گئی۔ تے اوہدے چ سانوں ایہہ وی چیز دیکھنا چاہیدا ہے کہ کیا عوام نوں وی کچھ اپنے اینڈ they اُتے ذمہ داری دا مظاہرہ کرنا چاہیدا ہے کہ نہیں کرنا چاہیدا؟ بالکل ٹھیک۔ جیہڑی میں اگے گل کیتی ہے کہ زندگی تے چلدی رہنی ہے۔ اسی مر وی جاواں گے تے زندگی فیر وی چلدی رہے گی، چینی وی چلدی رہے گی، چینی وی ملدی رہے گی، آٹا وی ملدا رہے گا، پھل وی ملدا رہے، کھجوراں وی ملدیاں رہن گیاں۔ تے ٹھیک، ایہہ چیزاں نیں۔ ہاں، چلو۔ تے ایہہ بہرحال اسی بعد چ گل کراں گے تے تہاڈی اوس گل، سوال دے اُتے آنے۔ آ جاؤ نا، پہلے تے جیہڑا بانی دی سسٹر نے، علیمہ خان صاحبہ نے جیہڑا اور اوہناں نے گل کیتی۔ دیکھو، گل ہیگی ہے کہ علیمہ صاحبہ نے جیہڑی وی جو کچھ گلاں کیتیاں نیں، ایہہ تے میں نہیں اس گل نوں مناں گا کہ اوہناں نے ایہہ بغیر سوچے سمجھے کیتا۔ اوہناں نے جیہڑے نام لئے نیں، جیہڑے بندیاں لئی گل کیتے نیں، اوہ بڑے سوچ سمجھ کے کیتے نیں۔ اور نال اوہناں نے اوہناں دے سلمان صفدر نوں بٹھایا ہویا سی۔ اور دیکھو، اوہ وی اک جیہڑی مینوں اک سمجھ آ رہی اے کہ اوہدی وی اک وجہ پاسیبلٹی ہو سکدی اے، جیہڑی اوہناں نے گل کیتی کہ میسج آیا اے عمران خان صاحب دا کہ میں اپنے علاج توں مطمئن نہیں یا میری صحت اوہ ٹھیک نہیں۔ ہن اوہ تے ملاقات کرن واسطے نہیں گئیاں۔ اوہناں نوں میسج کس طرح آ گیا؟ وایا کسے نے دسیا نا۔ تے اوہ سلمان صفدر نوں بٹھان دا جیہڑا، حالانکہ سلمان صفدر صاحب کوئی پولیٹیکل اوہناں the character ایڈا نہیں اے، نہ ہی اوہ پہلے کدے ایس طرح اوہناں دے نال کدے آئے نیں یا بیٹھدے رہے نیں۔ عموماً لیگل پوائنٹس تے ہی اوہ گفتگو کردے نیں۔ اوہ میرا خیال اے کہ اک تے میسج دینا اپنی پارٹی دے لوکاں نوں، اپنے پارٹی دے جیہڑے لیڈران نیں تے کہ سانوں جیہڑی نا اطلاع مل رہی اے کہ سانوں اندروں جیہڑا بندہ مل کے آیا، اوہدے ذریعے سانوں انفارمیشن اطلاع ملتی۔ ایہہ اک میسج کنوے کرنا اور اک اپنا بھار ودھانا کہ ساڈا جیہڑے اوہناں دے نال مخلص لوک نیں بانی دے نال، اوہ ساڈے نال نیں کہ اوہناں نوں اجازت ملی سی۔ فیر اوہناں نے جیہڑے وکلا دے نال، ایہدے وچ تہانوں بہت سارے پوائنٹ ملن گے۔ سانوں بہت ساریاں چیزاں نوں کھل، جیہدے تے بہت گھٹ لوک گل کردے نیں۔ اک تے سانوں ایہہ پتہ چل جاندا اے کہ بئی جیہڑے سارے لوک اوس ویلے حیران سن کہ پی ٹی I نے، بانی پی ٹی I نے وکلا نوں کیوں عہدے دتے سن۔ ایہہ ساڈے کول اوہناں نے برملا اعتراف کر لیا کہ ان کو عہدے تو اس لیے دیے گئے تھے تاکہ یہ ان کے لیے کوئی راہ ہموار کریں گے، کوئی کیس بھی لڑیں گے، کوئی اپنے تعلقات کریں گے یا وکیلوں کو باہر نکالیں گے۔ اوہناں نے بیرسٹر گوہر تے تنقید وی کیتی اے نا، کہ اوہناں کہیا چنگا تسی چیئرمین وی تے کوئی کیس نہیں لوا سکے۔ اک تے اوہناں نے ایہہ واضح کرتا کہ ایہہ لیاندے کیوں گئے سی۔ مگر اوس ویلے سارے لوک حیران ہو رہے سن کہ جی، علی ظفر پی ٹی I دے وچ نیں، لطیف کھوسہ صاحب پی ٹی I دے وچ نیں اور بیرسٹر گوہر پی ٹی I دے وچ نیں۔ ایہہ سارے جنے وی، اور حامد خان جیہڑے نیں، اوہ پہلے توں ہی خیر پی ٹی I دے نال سن اور لاہور ہائی کورٹ بار دے وچ حامد خان گروپ برسر اقتدار وی، اوہناں نے الیکشن وی جتیا سی۔ ہن فیر دوبارہ اوتھے الیکشن ہو رہے نیں اور دوبارہ وی مے بی اوہناں the group جت جائے۔ تے ہن ایہہ وی اک گل اوہناں دی کہ باراں دے وچ پی ٹی I دے لوکاں دی رہی، اوہناں نوں ون ملدی رہی یا اوہناں دے حمایتیاں نوں ون ملدی رہی۔ اوہناں نے اعتراض کیتا کہ ایہہ لوک ایون وکلا نوں وی نہیں باہر کڈھ سکے۔ ٹھیک اے نا جی، وکلا وی نہیں ایہناں دے کہن تے باہر آ سکے۔ فیر ایہناں نے جیہڑا اندر جا کے جو لوکاں نوں جو ایکسپیکٹیشن سی یا ایہناں وکیلاں نے جو اوہناں نوں یقین دہانی کرائی ہونی، ٹھیک اے نا جی، کہ ایہناں نے وی تے کجھ کیتا ہونا نا۔ اگر اوہ ہیگے نیں تے ایہہ جیہڑے وکیل وی کوئی ایڈے چنگا، تہانوں پتہ تے ہے ای اے، وکیل کوئی ایڈا سادہ بندہ تے ہوندا نہیں کہ اوہنوں چیزاں دا نہ پتہ ہووے تے یا اپنے رول دا نہ پتہ ہووے کہ مینوں کس رول دے وچ ایتھے رکھیا گیا۔ اوہناں نے وی اوہ رول نو ڈاؤٹ اوہناں نے ادا نہیں کیتا یا اوہناں دے کولوں حالات اوہناں دے کنٹرول توں باہر ہو گئے، کیونکہ اوہناں نے جو کجھ کرنا سی، جس طریقے دے نال معاملات نوں باہر کڈھنا سی، اوہ باہر کڈھن واسطے نہ تے اوہناں دے کول سالڈ گراؤنڈ سی۔ اوہ پارٹی دے اندر اک تقسیم شروع توں ہی رہی اے۔ میں پہلے وی ایہہ گل کہی اے، تسی ایہدے تے غور کرو کہ پی ٹی I نوں چلان والا کوئی ہور لگدا اے۔ یعنی اوہدے اندر پاکٹاں بن گئیاں جیہڑیاں خود اپنے طور دے تے انڈیپینڈنٹ نیں۔ جیویں اوہناں دی سسٹرز جیہڑیاں نیں، اوہ کسے دی گل نہیں سندیاں۔ اگر اوہناں دا اعتراض دوسریاں دی طرف ہیگا تے اوہناں دا وی تے اعتراض اے دوسریاں دا اوہناں دے اتے سامنے آ رہیا نا۔ علی امین گنڈا پور دے ذریعے وی اعتراضات آ رہے نیں، دبے لفظاں دے وچ پارٹی دے دوسرے رہنما وی کر رہے نیں کہ پارٹی دی قیادت کون کرے گا۔ پارٹی دی جیہڑی لائن آف ایکشن ہوندی اے کہ بئی اک پراپر اوہدے ورکراں نوں کیہدی کرنی چاہیدی۔ ہن تے اوہناں نے ایہہ ثابت کرن دی کوشش کیتی کہ پارٹی دے اتے کنٹرول میرا اے۔ میرا۔ ہاں جی، اور اوہناں نے اک چوہدری صاحب ایہہ گل کیتی اے کہ جی پارٹی چ غدار کون اے، ہن اسی بولاں گے۔ ایہدا مطلب اے کہ جے تسی گل کر رہے ہو کہ قیادت اگر اوہ اپنے کنٹرول چ سارا چیزاں لینا چاہ رہے نیں، ایہدا مطلب اے کہ باقی جیہڑے لوک نیں اوہ غدار ہو جان گے، کیونکہ اوہناں نے کہیا کہ جیہڑا ساڈے بھرا دے بیانیے نال نہیں چل سکدا، اوہ سائیڈ تے ہو جائے۔ ایہو ہی تے سارا گل ہیگی کہ بھرا دا بیانیہ ہے کی۔ پہلے تے اوہناں نوں ایہہ دسنا چاہیدا نا۔ پہلے تسی غور کرو کہ اوہ جیہڑا بانی پی ٹی I اے، اوہناں دا بیانیہ کی ہے؟ ایہہ بڑا اہم سوال اے۔ ہاں، بیانیہ کی ہے کہ اپنے مقدمات، ظاہر اے، اک تے سمپل جیہی گل اے، جیہڑی اسی عام اک نصابی گل کر رہے ہاں کہ مقدمات نیں، اوہ کورٹ وچ جانے نیں۔ ٹھیک اے۔ کورٹ چ وکیل نیں، اوہناں دی ضمانت ہوندی اے، سزا ہوندی اے، جو وی ہوندا اے، اوہ اک پروسیس اے۔ اک اوہناں the political angle. کہ پارٹی اے، اوہدا منشور اے، اوہدی مقصد کی اے اس پارٹی نوں بنان دا۔ اوہ لوکاں نوں کہیا گیا سی اسیں کرپشن ختم کرنی اے، جسٹس ٹو پیپلز ہیگی اے، عام بندے نوں اسیں دینا، سسٹم نوں چینج کرنا اے، ایہہ چیزاں سن۔ ٹھیک اے نا جی؟ اوہناں دی اس گورنمنٹ رہی، اس سسٹم دے اندر کسے قسم دی کوئی تبدیلی دی ایفرٹ سامنے نہیں آئی۔ اک تے اوہ گل ہو گئی۔ ہن دوسرا بیانیہ جیہڑا، ہن جیہڑا تیسرا بیانیہ اے کہ اوہناں دی رہائی نوں کس طرح پاسیبل کرنا اے۔ ہن اگر جیہڑی مینوں سمجھ آ رہی اے کہ بانی پی ٹی I دی جیہڑی سسٹرز ہیگیاں نیں، اوہناں دا تے فیر بیانیہ ایہہ ہیگا نا کہ جی اسیں لڑائی مار کٹائی کریے، اسیں ایہو جیہا صورتحال پیدا کریے کہ اوہ دباؤ دے وچ گورنمنٹ آوے تے اوہناں نوں باہر کڈھن دے اتے مجبور ہو جائے۔ تسیں دیکھو کہ اوہناں دیاں دونوں سسٹرز، علیمہ صاحبہ اور نورین، اوہناں دی دوسری سسٹر اے، اوہناں نے انڈین میڈیا دے اتے وی انٹرویو دتے اور اوہ جے یلدا حکیم نوں وی ایہناں نے، افغانستان دی جیہڑی اوہ اک بڑی بائسڈ قسم دی اوہ ٹی وی ہوسٹ ہیگی اور اینٹی پاکستان اوہدا بیانیہ ہمیشہ توں رہیا، سب نوں پتہ اے اوہدے بارے چ۔ اوہناں نوں جا کے انٹرویو دتا، کیوں دتا؟ ریزن کی سی؟ دباؤ۔ مطلب کہ دباؤ تسیں پانا اے تے کس طریقے دے نال پانا اے؟ اوہناں دے اتے اینٹی پاکستان کرنا اے، اینٹی سٹیٹ ایلیمنٹ نوں لے کے کرنا اے۔ اگر ایہہ کرنا اے تے فیر تے تہاڈا کوئی ساتھ نہیں دے گا، کوئی پی ٹی I دا کوئی لائر وی ساتھ نہیں دے گا، نہ تہاڈا ورکر ساتھ دے گا۔ تسیں جیہڑا بانی ایم کیو ایم دا حشر نہیں دیکھدے پئے؟ اوہ کی ہے؟ پاکستان دے اینٹی، مینوں ایہہ دسو، احسن صاحب، کہ اینٹی پاکستان بیانیے دے اتے کون نال توں چلے گا؟ تسیں چلو گے؟ میں چلاں گا یا کوئی ہور بندہ؟ کوئی پاکستانی، لے مین پاکستانی نوں پچھ لو، کوئی پی ٹی I دے ہمدرد نوں پچھ لو کہ اینٹی پاکستان بیانیے دے نال چلے گا؟ ساڈا تے اینٹی پاکستان بیانیہ نہیں، اسیں تے بانی دی رہائی چاہندے آں۔ تسیں بے شک بھاویں اپنے آپ نوں کہی جاؤ، لیکن دیکھنا ہیگا کہ تہاڈا عرف عام تاثر کی جا رہیا اے۔ تہاڈیاں تعریفاں انڈیا دے وچ کیوں ہو رہیاں نیں؟ تہانوں انڈین بیانیہ اے، اوتھے تسیں اوہناں دے اینکرز نوں دیکھ لو تاں اوہ کی کہہ رہے نیں۔ انڈین میڈیا تے ویسے جو سا فائدہ چکدا سچویشن دا۔ فائدہ چکدا، تسیں دے رہے ہو تے فائدہ چک رہے ہو۔ تسیں اوہناں نوں انٹرویو دیندے ہوئے ایہہ گل کرو پاکستان دے خلاف، پاکستان آرمی دے خلاف، تے اوہناں نے چکنا اے۔ اوہناں نوں اج بانی پی ٹی I مسیحا نظر آ رہیا اے۔ اوہ کنہاں دا مسیحا نظر آ رہیا اے؟ ایہہ نہیں طریقہ کار ہیگا۔ ہن ایہہ والا بوجھ جیہڑا اے، اوہ کیا حامد خان چک لے گا؟ کیا اسد قیصر چک لے گا؟ کیا علی محمد خان چک لے گا؟ ٹھیک اے نا، جدوں ایم کیو ایم دے جیہڑے ایتھے لیڈر مقبول صدیقی صاحب نیں، اوہناں نے نہیں چک سکیا، تے ایہہ وچارے کیویں ایڈا وڈا بوجھ اپنے سر تے پا لین گے؟ ایہہ بوجھ کون چک سکدا تے کون نہیں؟ بریک توں بعد۔ نہیں، نہیں، ایہہ تاں تسیں جذبات ایمان دی حرارت آئی اے، بڑے کنٹرول کر کے رکھو، کیونکہ اگے ہن ایہدے تے گل ہونی اے کہ کون جیہڑا بیانیے نوں لے کے چل سکدا تے کون نہیں۔ میں تہانوں بخشاں گا نہیں جے تسیں نہیں، نہیں، معافی تہانوں وی اج کوئی نہیں جے ملنی۔ بریک توں بعد آ جاؤ، فیر دو دو ہتھ ہو جانے اج۔ ٹھیک، ہو جان دیو، دو ہتھ دی، چار ہتھ ہو گئے نا فیر تے۔